بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ وَعَدْنَا مُوسَىٰ 40 لَيْلَةً آمَنْتُ بِاللَّهِ صَدَقَ اللَّهُ مَوْلَانَا الْعَظِيمُ یا صاحب الجمال ویا سید البشر من وجهك المنير لقد نبر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر گنج بخش فیض عالم فیض عالم فیض عالم مظہر نور خدا نور خدا نور خدا ناکی سارا پیر کامل کاملان را رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلا آلک اصحابک یا حبیب اللہ راتی کر کرے راتی کر کرے زارے ڈبے دا منہ میرے وال کر دیو یا ایدہ کر دیو یا جڑے ڈبے لگے اچھا ادھر لگا ہاں میرے وال کر دیو حضرات ذی وقار قابل قدر دوستو واجب الاحترام بزرگوں نوجوانوں آج جس عنوان سے میں لب کشائی کرنی او بھی رات دی عظمت رات دی فضیلت رات دا مقام او وکھئے اللہ کریم نے رات کی مقام و مرتبہ عطا فرمایا اسلام نے رات کس شان تو سرفراز فرمایا اللہ کریم نے شب فارسی دا لفظ رات اسی اردو اسی کہتے ہیں اور لیلہ انو عربی کی چاکھیا جاندہ اللہ دی بارگاہ اس لیلہ اس رات یا ہر رات ہر شب اس نو کنہ درجہ عطا فرمایا تاجدار کائنات امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ رات دی قدر و منزلت اور حدیث پاک کے اندر رات کس شان کو نوازیا گیا رات کیڑی شے ایسی لگ گئی ہے بھی رات دا مقام اللہ نے انہاں بیان فرمایا رات دی ذات نے اونچی کر دی فی نفس ہی رات نو دن تے بھی فضیلت عطا فرما دیتی رات نو دن تے شرف سے مقام عطا او کیڑا شرف ہے جس نال شب نو رات نو یعنی رات نو اللہ نے مشرف فرمایا
یہ رات کہ رات میں اللہ دا قرب نصیب یہ رات ہی کہ مجدہ جنت سنایا جاندہ ہے یہ رات جس رات اعلان رحمت یہ رات ہی ہے جدے بخشش دی نوید سنائی جاندی رات جدے وچ اللہ دی رحمت لوگاں نو آواز دیندی ہے آؤ تانوں بخشدے ہاں آؤ تہاڈے تے کرم کردے ہاں دنیا دا قانون ہے دنیا دا ضابطہ ہے کہ دنیا دے کاروبار دے وقت چلدے رہندے نے رات ویلے دنیا دا کاروبار بند ہو جاندا ہے شام ویلے جدوں کاروبار بند ہوندا ہے تے لوگ گھراں جاندے نے نا تیرے سرے شام ہی اللہ دی رحمت لوگاں نو آوازاں دیندی ہے اللہ دی کرم نوازی لوگاں نو بلاندی ہے ہن تہاڈے کاروبار بند ہو گئے نے میری رحمت دا سلسلہ شروع ہو گیا ہے سرے شام ہی بخشش دیاں نویداں سنائیاں جاندیاں نے کہ رات پوری پھر اللہ دی بارگاہ جو سودا لوکاں نو دتا جاندا ہے یہ سودا پوری رات لوکاں نو دتا جاندا ہے اج کل تے دنیا تے لوگ ایک جاندے نے شب قدر والی رات فارسی تے رات نو یا پھر شب برات جن لیلۃ المبارکہ لیلۃ الرحمہ یا لیلۃ البرات عام اسی عرف عام وچ شب برات آنے اینو جاندے ہیں نا یا شب میلاد شب قدر جاندے ہیں یا شب برات جاندے ہیں یا شب عاشور میں خاص راتاں دی گل ہی نہیں کردا میں تے رات دی ذات دی گل کرنا جنیاں بھی راتاں نے اللہ فرماندا ہے قرآن اندر لا ریب کتاب اندر میں سورۃ البقرہ آیت نمبر 51 قرآن پڑھیا اللہ کریم نے 40 راتاں دا ذکر قرآن اندر بیان فرمایا اچھی سبحان اللہ کو مضمون شروع کریے اللہ فرماندا وَإِذْ وَعَدْنَا مُوسَىٰ جدو اسی وعدہ فرمایا موسیٰ علیہ السلام وعدہ کی فرمایا 40 لیلۃ 40 راتاں دا وعدہ سورۃ البقرہ آیت نمبر 51 اللہ فرماندا 40 راتاں دا وعدہ فرمایا موسیٰ علیہ السلام نے دینی سی توریت شریف 40 راتاں دا اعتکاف کروایا 40 راتاں دا اعتکاف دنے روزہ رکھنا تے راتی عبادت کرنی انہاں راتاں دا تذکرہ قرآن وچ رکھیا میں رات دا مقام بیان کرنا ہے میں رات دا مقام بیان کرنا ہے اللہ نے انہاں 40 راتاں دا تذکرہ 40 لیلۃ اینو کہندے نے رات اینو کہندے نے شب اینو کی کہندے نے رات اچھا اینو سورۃ الاعراف دے اندر اللہ کریم نے دوسرے طریقے نال اللہ نے فرمایا بھی میں موسیٰ علیہ السلام نال وعدنا موسیٰ 30 لیلۃ 30 راتاں دا وعدہ کیتا 30 راتاں گزریاں تے پھر اللہ نے فرمایا بھی 10 راتاں ہور کر لا بیاشر قرآن دا لفظ ہے سورۃ الاعراف آیت نمبر 114 تفسیر القرآن بالقرآن کر دیاں 30 راتاں پوریاں کیتیاں بیاشر نال 10 ہور اللہ نے پائیاں تے ٹوٹل رل کے 40 لیلۃ قرآن دا دوجا مقام کہندا 40 راتاں ہو گئیاں تسی پوچھدے ہو بھی جڑی رات ہے انہوں فضیلت کیویں ملی مقام ملے کیویں ملیا رتبہ کیویں ملیا جمال کیویں ملیا کمال کیویں ملیا سرزمین فیصل آباد تے بیٹھن والےو اللہ نے موسیٰ علیہ السلام نے جدوں توریت تختیاں دی شکل وچ عطا کرنی سی نا کوہ طور تے عطا کر کے انہاں 40 راتاں دا ذکر بھی قرآن وچ رکھ کے لوکاں نوں ٹنکے دی چوٹ تے دسیا بھی رات قرب الہی دا ذریعہ ہے بخشش دا ذریعہ ہے نجات دا ذریعہ ہے اللہ دے قرب دا ذریعہ ہے رب دیاں رحمتاں لینے چاہندے ہو تو قرآن پڑھو تانوں راتاں دا مقام نصیب ہو جائے گا قرآن پڑھو تانوں رات دا او اللہ دا قرآن پڑھنا رب کائنات لا ریب کتاب اندر منبع نور و ہدایت کتاب اندر سچی تے سچی کتاب اندر رات دا مقام بیان کردا لوگوں سی دنیا تے سخاوت کرنے پیسہ لوکاں نوں دینے صدقہ کرنے خیرات کرنے بڑے بڑے دنیا تے سخی آئے دنیا تے سخاوتاں کرن والے آئے اللہ قرآن اندر بیان کردا پر ایک سخاوت ہے جڑی دنے کرنی ہے ایک سخاوت ہوے جڑی راتی کرنی ہے
رات دی سخاوت دا اپنا مقام ہے، دن دی سخاوت دا اپنا مقام ہے۔ اللہ فرماندا قرآن مجید فرقان حمید اندر سورۃ البقرہ 274 آیت، میں کچھ قرآن پاک دے مقامات پورے سمندر چ قرآن چ تھوڑے جے موتی کشید کر کے کٹ کے اپنے سامنے رکھ لے تاکہ قرآن پڑھیے تے رات دا مقام پڑھیے، جدوں راتاں دا مقام سمجھ آ جائے گا پھر شب برات دا مقام بھی آپ سمجھ آ جائے گا، پھر لیلۃ البرات دا مقام بھی سمجھ آ جائے گا، لیلۃ القدر دا مقام بھی سمجھ آ جائے گا۔ رب کریم نے فرمایا الذین، مائک اور ماسٹر گیندوں میں دے دے تھوڑے دے، اللہ کریم فرماتا الذین ينفقون اموالهم باللیل والنہار، سورۃ البقرہ اندر خالق کائنات نے لوگاں کو دسیا بڑے بڑے سخی و سخاوت کرنے والے، دنیا تے بڑا بڑا مال لوگاں کو دین والے، غریباں دی مدد کرنے والے، یتیماں دے سراں تے ہاتھ رکھن والے، بیواں دے گھراں وچ جا کے آٹے دیاں بوریاں پہنچان والے، لوگاں غریباں دے بے بساں دے بس بننے والے، بے کساں دے کس بننے والے۔ اللہ فرماندا ایک وہ بندہ جڑا دنے لوگاں نوں دیندا ہے، ایک وہ بندہ جڑا راتی لوگاں نوں دیندا ہے، لیکن میں کہ مالکا رات دین دا کی فائدہ ہے تے دنے لوگاں نوں ونڈن دا کی فائدہ ہے؟ اللہ فرماندا جڑا رات دیندا ہے سرن او چھپا کے دیندا ہے، جڑا دنے دیندا وا علانیتن اعلانیہ دیندا ہے۔ اے دا مطلب ہے ایک بندہ آ کے اعلان کرے حضرات میں 2 لاکھ روپیہ مجددیہ مسجد نوں دے کے چلنا، او دے اخلاص وچ شک نہیں کیتا جا سکدا، او بندہ بھی او دا اخلاص نہیں، او دے وچ للہیت نہیں، اسی شک نہیں کر سکدے، لیکن خدشات اس بات دے ہوندے نے کہ جدوں بندہ مسجد وچ اعلان کر کے باہر نکلے ہو سکدا ذہن وچ گل آ جائے بھی 500-700 بندہ بیٹھا سی، میں جدوں اعلان کیتا ہے ہو سکدا 500-700 بندے آکھیا بھی واہ واہ یار بندہ امیر ترین ہے، او دے وچ ریاکاری آ جائے، او دے وچ یار نمود و نمائش آ جائے، بندہ ریاکاری وچ مبتلا ہو جائے، بندہ اے نمائش وچ مبتلا ہو جائے، بندہ دکھاوے دا شکار ہو جائے، او دا 2-4 لاکھ مسجد نوں دتا سارا ضائع ہو جاوے۔ اے ہے اعلانیاں کسے نوں خیرات کرنا، او دے وچ خدشات پائے جاندے نے، ریاکاری تو بندہ مبرہ نہیں ہو سکدا۔ اللہ فرماندا انہاں لوکاں وال دھیان کرو جڑے رات ویلے صدقہ کردے نے، جڑے رات ویلے خیرات کردے نے، جڑے رات ویلے لوکاں نوں جا کے سخاوت دے دروازے کھول دیندے نے۔ اللہ فرماندا ہے انہاں لوکاں دی سخاوت دی عظمت تو صدقے جاواں الذین ينفقون اموالهم باللیل، میرا پتر زور لگ رہا ہے، الذین ينفقون، تھوڑی جی میٹ دیو، الذین ينفقون اموالهم باللیل، جڑے لوگ خرچ کردے نے رات، لیل دا معنی رات، سمجھانا ہے آواز سر اے تے اللہ نے ہر کسی نے آوازیاں دیندا ہے، مضمون نال دھیان کرو، تھوڑا جہا منٹاں وچ میں خلاصہ بیان کرنا ہے تے رات دا مقام پہ بیان کرنا ہے، اللہ دا قرآن پڑھنا ہے، کچھ موٹی کٹ کے میں سامنے رکھے نے، مضمون پورا کمپلیٹ کرنا ہے، تسی سبحان اللہ خود اگے چلیے۔ رب کائنات لیل دا لفظ بولیا، لیل دا لفظ رات واسطے شب واسطے، میں ہر رات دی گل پیا کرنا جے شب برات دی گل شروع نہیں کیتی۔ رب کائنات نے فرمایا الذین ينفقون اموالهم باللیل، وہ جڑے لوگ خرچ کردے نے رات نو، پتہ لگیا راتاں نو خرچ کرنے والے اللہ نو بڑے پسند نے، اللہ انہاں نال پیار کردا ہے، اس واسطے کہ رات ریاکاری دا شبہ کوئی نہیں، دکھاوے دا شبہ اے کوئی نہیں ہو سکدا، خدشہ نہیں ہو سکدا کہ یار کتے ریاکاری نہ ہو جائے۔ رات دے اندھیرے وچ مسجد دے گلے چ پیسے پا کے ٹر گیا، او رب جانے یا او دا بندہ جانے، کسے غریب دے گھر جا کے کچھ صدقہ خیرات کر دیتا، رب جانے او دا بندہ جانے یا جنوں دیتا او بندہ جانے۔ سخاوت جڑی رات دی ہے نا، اللہ نے رات دا مقام قرآن اندر بیان کیتا۔ رب کائنات نے فرمایا لوگو رات بڑی شان والی ہے، بڑے بڑے جڑے اعمال نامے نے نا راتاں دے رب کائنات قبول کردا ہے۔ اگے آؤ پھر رب کائنات نے رات دا مقام بیان کیتا، لا ریب کتاب پڑھنے منبع نور و ہدایت، سچی تے سچی کتاب پڑھنے۔ اللہ فرماندا پوچھدے ہو میں راتاں نو کنا مقام دیتا ہے، میں کہا مولا دس۔ اللہ فرماندا سورۃ القدر اندر لیلۃ القدر خیر من الف شہر،
اللہ فرماندا ایک رات ہوگی جڑی 1000 مہینے دی عبادت تو بہتر ہے 1000 مہینے دی رب کائنات فرماندا لیلۃ القدر خیر من الف شہر 1000 مہینے دی عبادت تو بہتر ہے اسے دن بارے رب کائنات نے قرآن اندر انج نہیں بیان فرمایا رب کائنات نے قرآن اندر رات دا مقام بیان فرمایا اللہ فرماندا میں راتاں وچوں ایک رات نو 1000 مہینے دی عبادت تو بھی زیادہ مقام دے دیتا ہے ایک پاسے 1000 مہینے دے دن تے راتاں کٹھیاں ہو جان ایک پاسے اے رات آ جائے اے جڑی قدر والی رات ہے نا اینو 1000 مہینیاں تو اعلیٰ دے دیتا ہے میں کہا مالکہ سمجھ آ گئی راتاں نو تو بڑا مقام دیتا ہے راتاں نو تو بڑی عظمت دیتی ہے رات دی ذات اونچی کر چھڈی ہے دن نالوں رات دا مقام زیادہ اعلیٰ بنایا ہے آؤ پھر اللہ دا قرآن پڑھیے رب کائنات نے لوگاں نو واضح طور تے فرمایا سورہ زمر اندر آیت نمبر 9 کوٹ کرنا رات دا مقام پڑھنے اللہ فرماندا لوگو سن لو رات نو جڑا خشوع و خضوع ہے نا دن نو خشوع و خضوع نصیب نہیں ہوندا بندہ دن نماز پڑھدا ہے دھیان سجے پاسے ٹر گیا کدی کھبے پاسے ٹر گیا کدی اگے ٹر گیا کدی پیچھے ٹر گیا کسی بندے نے آ کے گھورا ماریا تے بندہ پڑھدیا او دے ول متوجہ ہو گیا بندے دا دھیان بٹ جاندا ہے بندے نو جڑا خشوع و خضوع نصیب نہیں ہوندا رب کائنات نے فرمایا امن ہوا قانتن آناء اللیل ایک بار پھر آکھو سبحان اللہ اللہ نے انہاں بندیاں دی شان بیان کیتی فرمایا او جڑے بندے نے قانتن او جڑے فرما برداری کرنے والے بندے او بندے جڑے آناء اللیل کہندے نے رات نو تے آناء کہندے نے گھڑیاں نو جڑے رات دے لمحات وچ اللہ دے فرما برداری کردے نے اللہ دی عبادت کردے نے رات دیاں گھڑیاں وچ رات دے اوقات وچ رات دے لمحات وچ رات دیاں گھڑیاں آناء اللیل کہندے نے رات نو لیلہ رات لیل کہندے نے رات نو لوگو یوم کہندے نے دن نو اللہ فرماندا رات دے جڑے لمحے نے نا رات دے جڑے اوقات نے نا مینوں بڑے چنگے لگدے نے میں تانوں اپنی قربت دینا وا میں تہاڈے تے رحمتاں دی تہاڈے تے برسات کر دینا وا اللہ فرماندا او جڑے فرما بردار بندے او جڑے میرے بندے جڑے راتاں نو اٹھدے نے بستر چھڑ دیندے نے اللہ اللہ کردے نے میرے اگے روندے نے کدی سجدے وچ چلے جاندے نے کدی قیام وچ چلے جاندے نے کدی رکوع وچ چلے جاندے نے اللہ قرآن اندر انہاں راتاں دیاں شاناں بیان کردا راتاں دی وجہ نال انہاں بندیاں دا ذکر کردا او بندے دنے وی تے فجر پڑھدے نے بندے دنے وی تے زور پڑھدے نے دنے وی تے اثر پڑھدے نے بندے مغرب دی نماز وی پڑھدے نے بندے عشاء دی نماز وی پڑھدے نے تے سورج ڈب جاندا پھر وی اللہ اللہ کردے نے جدوں سورج غروب ہوندا پھر بھی اللہ اللہ کردے نے اے میں پوچھنا چاہنا مالک رات کی وجہ اللہ فرماندا رات دیاں گھڑیاں مینوں بڑیاں چنگیاں لگدیاں نے جامع مسجد مجددیہ وچ بیٹھن والے توجہ کریا جے میں رات دا مقام پیا بیان کرنا رات نو اللہ نے بڑی فضیلت دتی جڑا رات نہیں اٹھے گا رب نو بڑا پیارا لگے گا رب اودے نال پیار کردا جڑا رات دی آغوش تے اللہ اللہ کرے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ رات نو عبادت کردے قیام اللیل جنوں آکھیا جاندا ہے پوری رات رب رب کردے حضرت عمر فاروق پوری رات رب رب کردے حضرت عثمان غنی ساری رات قرآن دی تلاوت کریا کردے حضرت مولا کائنات دا دستور بھی رات نو اللہ اللہ کرنا اللہ دی عبادت کرنا تانوں پتہ ہے نا اچھی طرح اے جڑی نماز تراویح پڑھنے ہاں اے رات نو جدوں امام الانبیاء نے مسجد وچ جماعت تراویح دا انتظام فرمایا تے کھچا کھچ مسجد وچ صحابہ آن لگ پے چوک در چوک آ کے نماز میرے امام الانبیاء دے پیچھے پڑھن لگ پے اے جدوں ویکھیا نا میرے آقا
السلام نے صحابہ دے بڑے خوش ہو گئے نے انہاں تے بستریاں نال پیار ہی کوئی نہیں اے تے مسجد وچ آ کے اللہ اللہ کردے نے اے تے اللہ دا قرب چاہندے نے اللہ نال محبت کردے نے اے چاہندے نے رات نو سامن دی برکھا برسے اے چاہندے نے رات نو اللہ دیاں رحمتاں دا نزول ہوے پر دوجے پاسے میرے مصطفیٰ دیاں نظراں قیامت تک واسطے لوکاں تے سن انہاں لوکاں تے جڑے ساڈے ورگے نکمے دن دیاں فرض نمازاں وی چھڑ دین اللہ دے نبی نے آکھیا سوچیا جے میں انجی جماعت کراندا رہیا امتی صحابہ مسجد تے راتاں نو عبادتاں واسطے آندے گئے ہو سکدا ہے میرے بعد والے امتی سست ہون کاہل ہون مسجد تے نہ آ سکن تے تراویح کتے ذوق و شوق ویکھ کے اللہ لوکاں تے فرض نہ کر دے تے پچھلی امت قرب قیامت دے قریب امتی بڑے پریشان ہون گے او کی کرن گے صدقے جاواں وما ارسلناک الا رحمت للعالمین دی شان والے نبی نے جماعت مؤخر فرما کے میرے امام الانبیاء فرمایا لوگو ہن اپنی اپنی تراویح نماز پڑھایا کرو میرے نبی دے دور نبوت اندر ظاہری حیات مبارکہ اندر پھر جماعت اس لئی طرح کیتا گیا کہ لوگ کتے لوگاں دا ذوق ویکھ کے اللہ نماز تراویح فرض نہ کر دے میں دسنا ہے چاہنا کہ میرے نبی دا براہ راست شاگرد صحابہ سن انہاں نو مسجد نال بھی پیار سی عبادت نال بھی پیار سی راتاں نو اٹھ اٹھ کے عبادت کر کے امت واسطے ایگزامپل تے مثال سیٹ کر دے رہے کہ لوگو اسی جان دے ہاں پہچان دے ہاں جڑا خشوع و خضوع رات نو نصیب ہوندا ہے او دن نو نصیب نہیں ہوندا سلطان باہو رحمت اللہ علیہ فرماندے نے چڑھ چنا تے تو کرے رسلا تے تیرا ذکر کریں دے حضرات جی رات بڑی افضل ہے اودا مقام و مرتبہ بڑا سورہ آل عمران اللہ کریم نے فرمایا یتلون آیات آناء اللیل فرمایا اللہ دی آیات تلاوت کردے نے کدوں رات میں بولو بولو کدوں رات آیات اللہ سورہ آل عمران رات ویلے تلاوت کرنی حالانکہ صبح دی تلاوت تھوڑی ہے فجر ویلے دی تلاوت دا بڑا مقام ہے زور ویلے دی تلاوت دا بڑا مقام ہے عصر ویلے دی تلاوت دا بڑا مقام ہے مغرب ویلے دی تلاوت دا بڑا مقام ہے پر عشاء دی تلاوت تو یعنی رات تو بعد دی تلاوت اللہ نے قرآن اندر ذکر فرمایا رات دی تلاوت دا رات دی عبادتاں اللہ نو بڑیاں پسند رات دی عبادتاں اللہ نو بڑیاں پسند ہیں رب کائنات نے فرمایا یتلون آیات اللہ آناء اللیل میں جان
کے تانوں مضمون سمجھانا چاہنا لائل کیوں کہندے نے رات لائل کیوں کہندے نے بولیا کرنا بندہ چوتھا گیر لا دے پنجواں لا دے خطیب چلدا ہوے پھڑ پھڑ گل سمجھ نہ آوے میں تواڈے کے مضمون نعرے مارے کتاب دارا نشید و فراز ساری گلاں ٹھیک نے لیکن شب برات آ رہی ہے منگل کو محفل پاک بھی ہونی ہے تے لوکاں رات نوں جاگنا ہے اے تے شب برات بارے لوکی آپس منانی چاہیے کہ نہیں منانی چاہیے میں تے ہر رات دا مقام پہ بیان کرنا رات دی ذات پہ بیان کرنا عام راتاں دی گل پیا کرنا جے خاص رات دی گل میں شب برات نو بیان کراں گا بالکل خاص رات دی شان ہے خاص رات دی شان شب برات بیان کراں گا رب کائنات نے تلاوت قرآن دا مقام بیان کیتا تینے کرو تامی ثواب راتی کرو تامی ثواب پر جڑا رات دا ویلا ہے یتلون آیات اللہ آنا اللیل اللہ فرماندا جڑے لوکی راتاں دیاں گھڑیاں وچ تلاوت کردے نے پھر رب کائنات نے رات دا مقام بیان کیتا لوگوں دن ویلے بھی سکون ملدا ہے پر جڑا رات دا سکون ہے نا او دے تے پھر کیا ہی کہنے نے ساری دنیا سو جاندی ہے دروازے بند کر لیندے نے لوگ ستے ہوندے نے نہ چین دی آواز نہ پین دی آواز جڑا رات دی نیند کردا ہے صبح اٹھدا ہے او دی طبیعت حشاش بشاش ہو جاندی ہے انہوں فرحت نصیب ہوندی ہے رب کائنات نے فرمایا وَجَعَلَ اللَّيْلَ سَكَنًا اچھی آنکھوں نا سبحان اللہ اللہ فرماندا رات میں تواڈے واسطے سکون بنا چھڈے آئے نہ تے دن بے سکونے رہندے ہیں اللہ فرماندا دن میں سکون ملدا ہے پر دنے سو کے ویکھی نا دنیا ساری جاگدی ہوندی ہے کدی اکھ لگ گئی کدی کھل گئی کدی کسے بیل مار دی کدی موٹر سائیکل لنگ گئی کدی گڈی لنگ گئی کدی سو گیا کدی اٹھ گیا اور رات دی نیند نو اللہ نے قرآن کے بیان کیتا میں کہ مالکا رات دی ذات بڑی اونچی ہے دی شان کیوں اعلی اللہ فرماندا اس لیے اعلی تسی پڑھو تے صحیح قرآن تانوں پتہ لگے بھی میں راتی کیڑیاں شیواں رکھ دتیاں نے انہاں شیواں دی وجہ نال میں رات کدی تے ہزار مہینے تو بہتر کر چھڈی ہے کدی تلاوت واسطے بے مثل تے بے مثال کر دیتی ہے کدی عبادت واسطے بے مثل تے بے مثال کر دیتی رب کائنات نے فرمایا وَجَعَلَ اللَّيْلَ سَكَنًا یہ سورۃ الانعام میں پڑھیے آیت نمبر 96 رب کائنات نے لا ریب کتاب اندر رات دی ذات بیان کیتی رات دا مقام و منصب بیان کیتا اللہ فرماندا لیل اے جڑی رات ہے تواڈے واسطے سکون والی ہے اے دے نال تانوں سکون ملے گا میں کہا مالکا کیویں سکون ملے گا قرآن دسدا پکار کے جدو تھک ٹٹ کے آ کے رات نو گھر لیٹو گے تے پھر رات نو تانوں طاقت ملے گی تانوں قوت ملے گی تانوں سکون ملے گا رات دی نیند ملے گی سارے دن دے تھکے ٹٹے جدو سویرے اٹھو گے تے شاداں فراں شاداں ہوو گے تسی بڑے خوش ہوو گے تواڈیاں جڑیاں خوشیاں دید نہیں ہون گیاں اللہ فرماندا میں اپنے بندیاں نال ایڈا پیار کرنا وا ایڈی محبت کرنا وا میرے بندے تھکاوٹ دور کردے نے میں رات نو تواڈے واسطے نعمت پیش کر دینا وا میں تواڈے واسطے رات نو نعمت پیش کر دینا وا تواڈے واسطے انعام بنا دینا وا تواڈے واسطے مقام و مرتبے والی بنا دینا وا آؤ پھر اللہ دا قرآن پڑھنا رب کائنات نے فرمایا لوگو تسبیحاں کر دیو جمعے ویلے تسبیحاں کر دیو زور ویلے تسبیحاں کر دیو عصر ویلے تسبیحاں کر دیو مغرب ویلے میں کہ مولا ہر ویلے تسبیح کرنے اللہ فرماندا اخلاص نال کریا کرو میں کہ مولا ایک بندہ دنے تسبیح کردا ہے ایک رات دے آخری ویلے وچ تسبیح کردا ہے رات دے وچ کی مقام ہے دن وچ کی مقام ہے اللہ فرماندا پڑھو قرآن سورہ طور آیت نمبر 48 اللہ فرماندا وَمِنَ اللَّيْلِ فَسَبِّحْهُ اللہ فرماندا رات نو تسبیح کریا کرو اے ضروری تے نہیں بھی میں ایک دا زور لاواں تے پھر تسی زور لا کے سبحان اللہ کھڑی ہیں تے ذرا سبحان اللہ قرآن تے پڑھیا کرو پتہ لگیا کرے قرآن پڑھن والے بندے قرآن سنن والے بندے مینوں رانا صاحب آکھیا سی شاہ جی کسے گاڑیاں آئے تے سنا کے مولوی تر گئے 2 جمعے 3 جمعے تیاری نہیں کردے میں کہ رانا صاحب قرآن پڑھاں گے بچیاں نو قرآن سناواں گے قرآن سکھاں گے قرآن تے سبحان اللہ قرآن تے ماشاءاللہ تے قرآن تے انشاءاللہ نعرہ تکبیر بھی ہوے گا نعرہ رسالت بھی ہوے گا انشاءاللہ سجے کھبے لوکاں نو دساں گے
اے سراں تے ساڈا ممبر نہیں لگیا ساڈا سر تے تال تے ممبر نہیں ہے سر اونچے کر لی تے تھلے کر لی اے تے خطاب نہیں ہے اسی اللہ دا قرآن پڑھنا ہے کیوں پڑھنا ہے اس لیے پڑھنا ہے ساڈے نبی نے آگیا کیا لوگو لا الہ الا اللہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں میں کیا کیوں سونیا کیوں الہ نہیں میرے نبی آکھیا میں قرآن لے کے آیا ہاں میرے تے رب دا کلام اتردا ہے اس کلام ورگا کلام کوئی نہیں تے پھر رحمان ورگا رحمان کیویں ہو سکدا ہے رحمان ورگا رحمان کیویں ہو سکدا ہے تسی تو اس کلام دی کاپی نہیں کر سکتے وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ تسی ویندے ہوئے گے توجہ کردے ہوئے گے شہزاد بدر شاہ او خطیب نہیں اج لگدا جڑا پہلے جمعے آیا سی خطابت دے وکھرے رنگ ہوندے نے بندیاں دی نبض تے ہاتھ رکھ کے تقریر کرنی پیندی ہے کدی کلی سر لا کے کدی جوش خطابت وکھا کے کدی دھیمے انداز وچ کدی سادہ گفتگو کر کے کدی قرآن پڑھ کے کدی حدیث پڑھ کے کدی طنز و مزاح بھری گفتگو کر کے مجمع نو چیک کرنا پیندا ہے نال لے کے چلنا پیندا ہے تے گل سمجھا ہوندی ہے تاکہ گل سمجھ آ جائے اے مجددیاں مسجد وچ بیٹھن والیاں نوں بیٹھن دا پورا سلیقہ بھی آ جائے طریقہ بھی آ جائے تے تو جان تے کیویں خالی آنو میں خالی نہ جان پڑھ کے کچھ لے کے جان ہن تک جڑا قرآن پڑھیا سمجھ آ گیا بھئی جڑی رات ہے نا اونوں رب نے بڑا مقام دتا ہے عام راتاں دی گل کرنا میں کہا مولا تو بڑا مقام دتا ہے رات دی تلاوت کہنا ہے راتاں نوں کریا کرو راتاں دیاں تسبیحاں مینوں اللہ اللہ کریا کرو اے لاجک سمجھ چاندی جو کیوں آندا رب کائنات اس واسطے جڑا رات دا آخری پہر ہوندا ہے نا وہ اللہ نو بڑا ہی پسند جے حدیث پاک کوٹ کر دینا مشکات شریف دی امام الانبیاء نے فرمایا لوگو جدو رات ہوندی ہے نا ہر رات ہر رات ہر رات ہر رات ایک رات نہیں ہر رات اللہ رات نو آسمان دنیا تے نزول اجلال فرماندا ہے نزول اجلال فرماندا ہے اپنی شان دے لائق اللہ دیاں رحمتاں آسمان دے قریب ہو جاندیاں نے یعنی آسماناں تے اون تے اللہ شارک تو بھی قریب ہے پر تینوں مینوں سمجھن واسطے حدیث پاک وچ فرمایا آسمان دنیا تے نزول اجلال فرماندا ہے اللہ آواز دیندا ہے کوئی دعا منگن والا بولو بولو جامعہ چشتیہ چوک والے اللہ فرماندا ہے کوئی دعا منگن والا میں او دی دعا قبول کراں ہے کوئی بخشش منگن والا ہے کوئی بخشش منگن والا میں او دی بخشش کراں اونوں بخش دیواں ہر رات اللہ آسمان دنیا تے نزول اجلال فرماندا ہے بندہ کیڈا بد نصیب ہے او جڑا رات نو ستا ہوے او دا مالک نو آوازاں دیندا ہوے مالک آوازاں دیندا ہوے او رات نو ستا رہے اگلی حدیث پاک سنو یار اگلی حدیث پاک مشکات شریف اور مسلم شریف کے اندر بالمعنی مفہوم نرد کر دینا امام الانبیاء دے غلام تیرے تے میرے نبی نے فرمایا حضرت جابر روایت کر دینے امام الانبیاء نے فرمایا لوگو جدو رات ہوندی ہے اللہ آواز لاندا ہے آسمان دنیا تے نزول اجلال فرماندا ہے اجلال دا معنی اللہ اپنی رحمت آسمان دنیا تے بندے دے ہور قریب کر دیندا ہے اللہ جسم تو پاک اللہ ہتھاں تو پاک نیڑے تے دور ہون تو پاک تے ہر شے دے وچ موجود ہے تے ہر شے دے وچ موجود ہے اللہ آواز دیندا ہے کوئی بخشش منگن والا اللہ کائنات دی ہر بھلائی منگن والے نو ہر قسم دی بھلائی عطا فرما دیندا ہے جیڑی بھلائی منگے او دے دیندا ہے صحابہ پوچھیا یا رسول اللہ یا حبیب اللہ کیا ہر رات ہی انج ہوندا ہے بندیاں نو رب دیاں آوازاں بندیو اٹھو منگو جو منگو میں دینا وا میرے نبی فرمایا خاص رات کی گل نہیں ذالک کل لیلۃ اللہ فرماندا ہر رات نو ایہو کچھ ہوندا ہے
ہر رات کی گل پیا کرنا اتنے تو شبے برات دے رولا پیا سوشل میڈیا کھولو یہ کہہ جی جاگنا چاہیے دوجا نہیں جی کیوں نہیں جاگنا چاہیے میں اللہ دا قرآن پڑھیا شہزاد بدر شاہ نو انج دیاں تقریراں نہیں آندیاں آواز بڑی سونی ہے سر چنگی لاندا یار چنگا پڑ بن لیندا مجمع بن لیندا بس سر تک کی گل نہ رہے سجیوں آواز آئی کھپیوں آواز آئی نانا اللہ دا قرآن لا ریب کتاب منبع نور و ہدایت کتاب سچی تے سچی کتاب اجے تے صرف لیل دا مقام پیا پڑھنا اجے تے میں شب دا مقام پیا پڑھنا اجے تے میں رات دا مقام پیا پڑھنا تو گیر صاحب دے انہاں دے بھائی چوک رجانا ڈسٹرکٹ ٹوبا ٹیک سنگھ تو تشریف لیا جمعہ پاستے تے میں کہا ایڈے دوروں بندے جمعہ پڑھن واسطے آن تے موضوع بھی چنگا سونا ہونا چاہیے ظفر صاحب بیٹھے انہاں کول مظفر گڑھ خطاب کرن گیا بڑا سونا پروگرام تے جلسہ اتھے کیتا جامعہ چشتیہ چوک والے میں پوچھیا مولا رات دا کی مقام ہے اللہ فرماندا پڑھو قرآن میں تانوں دساں سورۃ الشمس سورۃ التکویر سورۃ الفجر اگے سورۃ ضحیٰ اس تو اگے قرآن دیاں اینیاں سورتاں دے اندر اللہ نے راتاں دیاں قسماں بیان کیتیاں جدوں کسے نے اپنے تے یقین نہ آندا ہوئے وہ کہندا مینوں قسم رب دی میں سچ بولنا اسی یقین کرنے ہاں میں پوچھیا قرآن رب تے بول دئی ہر ویلے سچ لا تبدیل لکلمات اللہ وہ تے کیتیاں گلاں بدلدا نہیں میں کیا مالکا تو قسماں کیوں بیان کرنا ہے اللہ فرماندا ہے تانوں رات دا مقام دساں رات اس قابل میں رب نے بنائی ہے انہوں درجہ میں دیتا ہے انہوں شان میں دیتی ہے میں کہا مولا کنی اللہ فرماندا واللیل اذا سجا بولو اللہ فرماندا واللیل اذا سجا لیل کہندے رات نو جدو رات چھا جائے واللیل اذا سجا سورہ ضحیٰ اگے چل پھر رب کائنات نے سورۃ اللیل دے اندر فرمایا واللیل اذا یغشا اوے قسم رات دی قسم رات دی قسم رات دی میں کیویں لطف نال پڑھا تے تو کیویں جھومے گا قسم رات دی اج میرے کول مائے ٹپے کوئی نہیں قرآن سن تے قرآن تے نعرے ماریا کر واللیل اذا یغشا اللہ فرماندا قسم رات دی واللیل قسم رات دی جدوں چھا جائے میں کہ مولا قسم رات دی واللیل اذا سجا قسم رات دی جدوں چھا جائے پھر فرمایا واللیل اذا یغشا قسم رات دی جدو سورج نو ڈھانپ لوے سورج نو کج لوے سورج نو کج لوے سورج لک جاوے رات دا ہنیرا آ جائے پھر قرآن آکھیا سورۃ التکویر اندر واللیل اذا عسعس واللیل اذا عسعس واللیل اذا عسعس اللہ فرماندا ہے قسم رات دی جدو جاندی ہے پئی پھر قرآن آکھیا واللیل اذا ادبر قسم رات دی جدو جاندی ہے پئی پھر قرآن آکھیا سورۃ الفجر اندر والیال عشر قسم 10 راتاں دی قسم 10 راتاں دی قسم 10 راتاں دی میں کیا مولا رات دا کیڑا مقام ہے اللہ فرماندا ہے میں رات دیاں قسماں بیان پیا کرنا وا اس واسطے میں کہ اج گل پلے نہیں پئی جامع مسجد مجددیہ وچ بیٹھن والے گل کیویں سمجھو گے اللہ فرماندا ہے وآیۃ لہم اللیل سورہ یاسین سبحان اللہ 10 بندے کہندے نے باقی راؤنڈ مار دے نے میں سورہ یاسین پہ پڑھنا وآیۃ لہم اللیل اللہ فرماندا رات اللہ دی نشانی ہے رات اللہ دی نشانی ہے اللہ دی نشانی ہے اور دنیا دے چودھری کٹھے کرو نواب کٹھے کرو وڈیرے کٹھے کرو وزیر کٹھے کرو امیر کٹھے کرو رئیس کٹھے کرو خطیب ادیب بلیغ فصیح بلیغ کٹھے کرو وہ امریکہ دا صدر بھی لے آؤ روس کا بھی لے آؤ ساری دنیا دے پاورفل بندے کٹھے کرو
جدو سورج ڈبن لگے اینا بادشاہ مانو آکھو اج ڈبن نہ دے آج اج ڈبن نہ دے آج اینو روک لو میں کہا مالکا ایٹم بم بن گیا ہے ملکاں کو طاقتاں آ گئیاں ٹیکنالوجی دا دور ہے پر سورج نہیں روک سکے رات آوے گی آوے گی راوے گی آوے گی تین ڈبے ہی ڈبے اللہ فرماندا دسو پھر میرے ایک ہون دی دلیل ہے کہ نہیں اوے بولو میرے ایک ہون دی دلیل ہے کہ نہیں دنیا دا کوئی نتھو خاں آوے ذرا سورج نو روکے اللہ فرماندا ڈبے گا جدو میں آکھاں گا چڑھے گا جدو میں آکھاں گا ہے کسے دے وس وچ روکو سورج نو اللہ فرماندا میرے ایک ہون دی دلیل رات جدو پہ جاندی ہے سان تو بغیر چارہ کوئی نہیں میرے ایک ہون دی دلیل اے اکھاں کھولو میں رب ہو کے رات دیاں قسماں بیان پیا کرنا وا او ستے نہ ریا کرو جدو آخری تہائی حصہ ہو جائے بسترے چھڈ دیا کرو اللہ اللہ کریا کرو رب نو یاد کریا کرو وجعلنا اللیل لباسا مضمون لمبا ہو جائے گا شب برات میں بیان کروں گا اللہ تعالیٰ خوش رکھے آباد رکھے انشاءاللہ منگل نو محفل پاک تے انشاءاللہ 8:30 بجے خطاب شروع ہو جائے گا 8:30